اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 11واں سپارہ اور 10واں رکوع۔ وَإِن، اور اگر، كَذَّبُوكَ، اوہ تہانوں جھٹلا دیندے نیں، یعنی تہاڈا انکار کر دیندے نیں، فَقُلْ، تے تسی انہاں نوں فرما دیو، لِي، میرے لئی، عَمَلِي، میرا عمل، وَلَكُمْ، اور تہاڈے لئی، عَمَلُكُمْ، تہاڈے عمل، أَنْتُمْ بَرِيئُونَ، تسی بری الذمہ ہو، مِمَّا، ایہدے توں جو، أَعْمَلُ، میں کرنا آں، یعنی میں جیہڑا عمل کرنا اوہدے توں تسی بری الذمہ ہو، وَأَنَا، اور میں، بَرِيءٌ مِمَّا، اور میں بری الذمہ اوہدے توں جو تَعْمَلُونَ، تسی کردے ہو۔ یعنی اللہ تعالیٰ دی ذات فرماندے نیں کہ اپنے محبوب نوں کہ تسی تاں اپنا پورا فرض ادا کر دتا ہے اور واضح کر دتا ہے سدھا راستہ اور روشن معجزات وی دسے نیں، واضح دلائل وی دتے نیں، لیکن ایہہ گل تے اڑے نیں، حق نوں قبول نہیں کردے اور کفر تے اڑے نیں۔ تے تسی انہاں نوں نا دس دیو کہ تسی میری گل نہیں مندے تے ٹھیک ہے، تسی اپنا عمل کرو، میں اپنا کرنا ہے۔ جو تسی عمل کرو گے، اوہدے خود تسی ذمہ دار، سزا بھگتو گے۔ میں اوہدے توں بری الذمہ آں، میں جو کجھ کراں گا اوہدے توں تسی بری الذمہ۔ تہانوں میری فکر نہیں کرنے دی ضرورت، میں اپنا جیہڑا کم ہے اوہ کر دتا ہے۔ اللہ فرماندے، وَمِنْهُمْ، اور انہاں وچوں، مَن، جو، يَسْتَمِعُونَ، بظاہر کن لا کے سندے نیں، إِلَيْكَ، تہاڈی طرف۔ يَسْتَمِعُونَ یعنی غور نال سندے نیں تہاڈی طرف، یعنی تہاڈے بظاہر جیہڑا کن لا کے غور نال سندے نیں تہاڈی طرف۔ أَفَأَنْتَ، تے کیا تسی، تُسْمِعُ الصُّمَّ، سناندے ہو، الصُّمَّ، بہریاں نوں، وَلَوْ كَانُوا، حالانکہ ہون اوہ، لَا يَعْقِلُونَ، کجھ وی نہ سمجھدے۔ یعنی کیونکہ انہاں نے تعصب دی وجہ نال، تعصب ہوندا وی کسے دی محبت یا نفرت وچ اتنا کہ انسان جیہڑا نا اوہ اگے ودھ جائے کہ یعنی اگر نفرت ہے تاں اس بندے جیہدے نال نفرت ہے یا جس قوم نال یا جس وی چیز نال، تاں اس دے وچ اوہنوں کوئی خوبی نظر نہ آوے، جس دے نال محبت ہے اوہدے وچ اوہنوں کوئی برائی نظر نہ آوے۔ اوہنوں تعصب آکھدے نیں، یعنی حد توں زیادہ اک چیز نال جیہڑا اوہ ہو جاندا ہے نا، جیہڑا تہاڈی عقل نوں جیہڑا نا اوہ صحیح اور غلط دی تمیز جیہڑا ختم ہو جاندی ہے۔ کیونکہ انہاں دے دل جیہڑا تعصب نال بھرے نیں، یعنی انہاں نوں نفرت ہے دین حق توں، سدھے رستے توں، دین توں، تے اس وجہ نال جتنا مرضی غور نال پئے سنن، حق دی آواز سنائی نہیں دیندی۔ اسے طرح جس طرح تسی بہریاں دے سامنے لگے ہو گل کرن۔ مِنْهُمْ، اور انہاں وچوں، مَن يَنظُرُ، جیہڑے بظاہر دیکھدے نیں، إِلَيْكَ، یعنی تہاڈی طرف بڑے غور نال دیکھدے نیں، لیکن کیونکہ انہاں دے تعصب نال بھرے نیں دل، اس وجہ نال انہاں دیاں نظراں دے اگے کن وی اسے طرح ہی جس طرح کن بہرے نیں تے نظراں جیہڑیاں نیں انہاں دے اگے پردہ، انہاں نوں کجھ نظر نہیں آؤندا۔ أَفَأَنْتَ، کیا تسی، تَہْدِی، راہ دکھاؤ گے یا سدھا رستہ دکھاؤ گے، العُمْيَ، اندھیاں نوں؟ یعنی دیکھنے دی تے کوشش کردے، لیکن کیونکہ دل تعصب نال بھرے، اس وجہ نال جیہڑا نا تسی اندھیاں نوں، اللہ تعالیٰ فرماندے کہ راستہ نہیں اوہ دکھا سکدے۔ وَلَوْ كَانُوا، حالانکہ اوہ کجھ وی، لَا يُبْصِرُونَ، نہیں دیکھدے۔ یعنی اوہ جیہڑا انہاں دے دل وچ جیہڑی نفرت اور ہے، اس دی وجہ نال انہاں نوں کجھ وی دکھائی نہیں دیندا۔ اگر اوہ دیکھنے دی کوشش وی کرن، اگے آ جاندی ہے نفرت، تے اس وجہ نال انہاں نوں تعصب آ جاندا ہے، اس وجہ نال انہاں نوں کوئی چیز دکھائی نہیں دیندی۔ إِنَّ اللَّهَ، بے شک اللہ تعالیٰ، لَا يَظْلِمُ، ظلم نہیں کردا، النَّاسَ، لوکاں تے، شَيْئًا، ذرہ برابر وی، وَلَٰكِنَّ النَّاسَ، لیکن لوک ہن، أَنفُسَهُمْ، اپنے آپ تے، يَظْلِمُونَ، ظلم کردے نیں۔ یعنی اللہ دی ذات کدے وی کسے نال ظلم اور زیادتی نہیں کردی، بلکہ خود اسی اپنے عملاں دی وجہ نال تے خود ظلم کرنے آں، اور فیر جیہڑے ساڈے عمل ہن انہاں دی سزا سانوں ملدی ہے۔ اور جیہڑا انسان کسے دے کوئی غلط عمل کردا ہے یا کسے نوں دکھ تکلیف پہنچاندا ہے، تاں اوہ اصل وچ اپنے آپ تے ظلم لگیا ہوندا کرن۔ اللہ تعالیٰ دی ذات وی فرماندے نیں کہ اللہ کسے نال ظلم زیادتی نہیں کردا۔ اگر کسے نوں تکلیف پہنچدی ہے یا عذاب پہنچنا ہے، اوہدے اپنے عملاں دی کمائی ہے، جو کرے گا تاں اوہ بھگتے گا۔ وَيَوْمَ يَحْشُرُهُمْ، اور جس دن اللہ تعالیٰ جمع کرے گا، يَحْشُرُ، جمع کرے گا، هُمْ، انہاں نوں، جس دن یعنی قیامت والے دن، كَأَن لَمْ يَلْبَثُوا، كَأَن لَمْ، انہاں نوں ایہہ لگے گا کہ يَلْبَثُوا، اوہ ٹھہرے، إِلَّا، مگر، سَاعَةً، اک گھڑی، مِنَ النَّهَارِ، دن دی۔ یعنی اوہ جس وقت قیامت والے دن اتھے حاضر ہون گے، قیامت جمع کیتا جائے گا، تے اتھے انہاں نوں ایہہ لگے گا کہ دن دی اک گھڑی اسی شاید ٹھہرے ہاں دنیا تے۔ يَتَعَارَفُونَ، اور پہچانن گے، بَيْنَهُمْ، اک دوسرے نوں۔ فیر جس ویلے اک دوسرے نوں دیکھن گے، پہچانن گے، تے فیر انہاں تے حقیقت کھلے گی، سمجھ آوے گی۔ قَدْ خَسِرَ الَّذِينَ، کہ اوہ تے گھاٹے وچ رہے، نقصان وچ رہے اوہ لوک، الَّذِينَ، جنہاں نے، كَذَّبُوا، جھٹلایا ہے، انکار کیتا ہے، بِلِقَاءِ اللَّهِ، اللہ تعالیٰ دی نال ملاقات دا۔ جیہڑی ایہہ ملاقات ہے نا، اس ملاقات دا جنہاں نے انکار کیتا ہے، اس وقت انہاں نوں سمجھ آوے گی کہ اوہ تے سراسر نقصان وچ رہے۔ وما کانوا، اور اوہ نہیں ہے، مہتدین، ہدایت یافتہ، یعنی اوہناں نے سدھا راہ نہیں اپنایا، اوہ سدھے راستے تے نہیں آئے، اس دن اوہناں تے ایہہ حقیقت کھل کے سامنے آ جانی۔ وَإِمَّا، اور اگر، نُرِینَّکَ، اسیں دکھا دئیے، بَعْضَ الَّذِی، کجھ حصہ، نَعِدُہُمْ، جیہڑا اسیں ایہناں نال وعدہ کیتا ہے، یعنی عذاب دا جیہڑا وعدہ ایہناں نال کیتا ہے نا، تے اسیں کجھ حصہ تہانوں دکھا دئیے، یعنی تہاڈے سامنے ایہناں نوں عذاب دے کے دکھا دئیے۔ أَوْ نَتَوَفَّینَّکَ، یا تہانوں اس توں پہلے ہی اسیں اٹھا لئیے۔ فَإِلَیْنَا، تے ساڈی طرف، مَرْجِعُہُمْ، ایہناں نے ہر حالت وچ اوہناں نے لوٹنا ہے۔ ثُمَّ، فیر، اللّٰہ، اللہ، شَہِیدٌ، گواہ ہے، عَلیٰ، پر، مَا یَفْعَلُونَ، جو ایہہ کردے نیں، یعنی جو کجھ وی ایہہ کردے نیں، فیر اوہ سارے تے اللہ دی ذات گواہ ہے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ ایہناں کافراں نوں جیہڑا اللہ تعالیٰ نے وعدہ کیتا ہے نا عذاب دا، ہو سکدا ہے دکھائیے، تہاڈے سامنے دئیے، یا ہو سکدا ہے اسیں تہانوں پہلے اٹھا لئیے تے فیر ایہناں نوں جیہڑا نا عذاب دئیے۔ تے جس طرح وی ہووے، آخر تے ایہناں نے اللہ تعالیٰ دی بارگاہ وچ ہی لوٹنا ہے۔ تے فیر اللہ تعالیٰ اس دن وی ایہناں نوں آگاہ کرن گے جو کجھ ایہہ کردے نیں۔ وَلِکُلِّ، اور ہر اک، اُمَّۃ، امت واسطے، رسول، رسول ہے، یعنی اللہ تعالیٰ نے ہر امت دی طرف اک رسول بھیجیا۔ فَإِذَا، پس جس وقت، جَاءَ، آیا، رَسُولُہُمْ، اوہناں دا رسول، جس وقت اوہناں دا رسول آیا، قُضِیَ بَیْنَہُمْ، تے فیصلہ کر دتا گیا اوہناں دے درمیان، بِالْقِسْطِ، انصاف دے نال، وَھُمْ، اور نہیں، لَا یُظْلَمُونَ، ظلم کیتا گیا۔ یعنی اللہ تعالیٰ فرماندے کہ ہر امت واسطے اک رسول بھیجیا، اور جس ویلے رسولاں نے دعوت دتی، جیہڑا وی رسول جس امت وچ گیا، اوہنے دعوت دتی، جس وقت اس امت نے اس رسول نوں جھٹلایا، تے فیر اللہ تعالیٰ نے فیر اوہناں دے درمیان انصاف نال فیصلہ کر دتا۔ اللہ تعالیٰ نے اوہناں تے ظلم نہیں کیتا، بلکہ انصاف دے نال جو اوہناں نے ظلم اور زیادتی کیتی۔ وَ، اور، یَقُولُونَ، آکھدے نیں لوک، یعنی کافر، مَتیٰ، کس وقت، ھٰذَا الْوَعْدُ، ایہہ وعدہ پورا ہووے گا، یعنی قیامت دا، إِن کُنتُمْ، اگر تسیں ہو، صَادِقِینَ، سچے۔ یعنی جس وقت نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم سمجھاندے نیں ایہناں نوں تے دلائل نال سارا کجھ، جس ویلے اگوں کوئی جواب نہیں آندا تے فیر دھمکیاں لاندے نیں۔ تے جس ویلے نبی پاک ڈراندے نا عذاب توں، وی تہاڈے تے عذاب آ جائے گا، اللہ دی نافرمانی نہ کرو، انج نہ کرو، فیر جیہڑا دھمکی لاندے نیں تے آکھدے نیں کہ لے آؤ جیہڑا عذاب تسیں لیاؤنا ہے، اگر تسیں سچے ہو تے لے آؤ ہنے عذاب۔ فیر اللہ تعالیٰ فرماندے نیں، قل، تسیں فرما دیو، لا أملك، میں نہیں مالک، یعنی میں نہیں اختیار رکھدا، لنفسي، اپنی آپ دا، ضرا، نقصان دا، ولا نفعا، اور نہ ہی نفع دا، إلا، مگر، ما شاء الله، جتنا اللہ چاہے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نوں کہ تسیں ایہناں نوں آکھو، میں اپنی ذات واسطے نفع اور نقصان پہنچانے دا کوئی اختیار نہیں رکھدا، سوائے اس توں کہ جیہڑا اختیار رب دی ذات نے مینوں دتے ہے اپنی قدرت نال۔ رب دی مرضی توں بغیر میں کوئی اپنے آپ نوں نفع نقصان پہنچانے دا اختیار نہیں رکھدا، اور نہ ہی کسے ہور نوں۔ اللہ دی مرضی توں بغیر کس طرح میں تہاڈے تے عذاب لیا سکنا؟ جس ویلے اللہ دا حکم ہونا ہے، اللہ دی مرضی ہونی ہے، اللہ دی اجازت ہونی ہے، تے تہاڈے تے عذاب آنا۔ لكل أمة، ہر امت واسطے، أجل، اک میعاد مقرر ہے۔ أجل مطلب یعنی اک مقرر مدت، میعاد ڈھل دتی جاندی ہے، یا اوہناں نوں جیہڑا نا اوہ اک مہلت دتی جاندی ہے کہ شاید صحیح ہو جان، یا فیر اوہناں دا جیہڑا اندر دی خباثت ہے اوہ ساری باہر آ جائے۔ ایہناں نوں آکھ دیو کہ ہر امت واسطے اک وقت مقرر ہے، ہر قوم واسطے اک وقت مقرر ہے۔ إذا جاء، جس وقت آ جائے گا، أجلهم، اوہناں دا وقت، اوہناں دی مقررہ میعاد، اوہناں دا جیہڑا وقت مقرر ہے، فلا يستأخرون، نہ تے کوئی پچھے رہ سکے گا، ساعة، اک لمحہ، ولا يستقدمون، اور نہ اگے ودھ سکے گا۔ یعنی جس وقت وقت آ گیا نا، فیر اک لمحہ وی کوئی بندہ اگانہہ یا پچھانہہ نہیں رہن لگا۔ قل، تسیں فرماؤ، أرأيتم، اے منکرو، ذرا غور تے کرو، دیکھو تے سہی، إن، اگر، أتاكم، اگر آ جائے تہاڈے تے، عذابه، اوہدا عذاب، اللہ دا عذاب، بياتا، راتوں رات، أو نهارا، یا دن دیہاڑے، ماذا يستعجل، تسیں جیہڑا نا اوہ جلدی کردے ہو پئے، منه المجرمون، جیہڑے مجرم ہن، اوہ ایہدی جلدی مچاندے پئے، اوہناں دی طرفوں مطالبہ ہے کہ جلدی آوے عذاب۔ تے اگر آ جاندا ہے عذاب، رات نوں آ جاندا ہے یا دن دیہاڑے، تے کیہ کر لو گے؟ اپنے آپ نوں اس عذاب توں بچا لو گے، بچ جاؤ گے، یا فیر اس وقت ایمان لے کے آؤ گے؟ اس وقت دا ایمان تہاڈا قبول نہیں ہونا۔ ثم، کیا جس وقت، إذا ما وقع، عذاب نازل ہو جائے گا۔ اذا دا مطلب کیا، جس وقت، ما وقع، اوہ ہو جائے گا، یعنی عذاب ہو جائے گا واقع، آمنتم بہ، تسی اس توں بچ جاؤ گے؟ آمنتم، فیر تسی ایمان لے کے آؤ گے اوہدے تے، یعنی اللہ تعالیٰ تے؟ جس وقت اوہ عذاب نازل ہو جائے گا تاں فیر ایمان لے کے آؤ گے؟ آلآن، فرشتے اس وقت ایہناں نوں آکھن گے، ہن؟ وقد کنتم بہ تستعجلون۔ ہن فرشتے فیر آکھن گے، ہن تہاڈیاں اکھاں کھلیاں نیں، ہن آ گیا جے عذاب جیہدی تسی جلدی مچاندے ہو۔ ثم، فیر، قیل، اوہناں نوں کہیا جائے گا، للذین، جنہاں نے، ظلموا، ظلم کیتا، ذوقوا، چکھو، عذاب الخلد، دائمی عذاب دا مزہ۔ ہن چکھو عذاب دا مزہ، جیہدی جلدی مچائی گئی جے نا، کیوں نہیں آوندا پیا عذاب، کیوں نہیں آوندا پیا؟ ہن آ گیا جے۔ ہل تجزون، کیا تہانوں بدلہ دتا جائے گا، الا، سوائے اس توں کہ، بما کنتم تکسبون، جو تسی کمایا کردے، جو کجھ تسی کیتے ہے، جو عمل کیتے جے، جو کرتوت کیتے جے، اس توں علاوہ تہانوں کوئی بدلہ دتا جائے گا؟ نہیں، بلکہ اوہی تہانوں بدلہ دتا جائے گا جو کجھ تسی کردے رہے۔ یستنبئونک، اور تہاڈے کولوں دریافت کردے نیں، پچھدے نیں، احق ھو، کہ واقعی ایہہ سچ ہے، یعنی قیامت آونا واقعی سچ ہے؟ قل، تسی فرما دیو، ای وربی، ہاں باخدا، یعنی خدا دی قسم، انہ، بے شک، لحق، ایہہ سچ ہے۔ تسی ایہناں نوں دس دیو کہ خدا دی قسم، ایہدے چ کوئی شک نہیں، ہاں، ایہہ بالکل حق اور سچ ہے کہ عذاب آ کے رہنا، قیامت آ کے رہنی ہے۔ وما انتم بمعجزین، اور تسی اللہ نوں عاجز کرنے والے نہیں۔ یعنی جیہڑا قیامت دا وعدہ ہے، اک تے عذاب دا وعدہ ہے نا، اک قیامت دا وعدہ ہے۔ یعنی اور قیامت دے وچ تاں کوئی شک ہے ہی کوئی نہیں، اوہ آ کے رہنا ہے۔ اور عذاب وی جیہدے جیہدے نال اللہ تعالیٰ نے وعدہ کیتا، جیہڑے ظالم لوک ہن، اوہناں تے عذاب وی آندا ہے۔ اور قیامت وچ تاں کوئی شک نہیں ہے، قیامت آ کے رہنی۔ وما علینا الا البلاغ المبین۔ لکیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔